بابے زمزام نے محبت نال قلم چکیا تے بابا آندا ہے ایک لیلا تے سوا سر دانے سی او 1200-1400 فوجیاں کھانے سی ایک لیلا تے سوا سر دانے سی 1200-1400 فوجیاں کھانے سی وچ ہانڈی کنالی تھکیا سونے تے بھکھاں مک گئیاں سارے لشکیر دیاں اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے او جدیاں انگلیاں چن نو چیر دیاں ٹائم تھوڑا انہاں کتے گزارا کر لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 1200-1400 صحابہ کرام کھا گئے آپ نے فرمایا جابر آپ بھی کھا لو تے آنڈیاں گوانڈیاں نو بھی کھوا لو پھر صحابہ کرام اور آپ خندق کھودن وچ مصروف ہو گئے خندق کھود دیتی کم مکمل ہو گیا مشرکین دا لشکر پہنچن تو پہلوں خندق تیار ہو گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام جو خندق تیار کر لئی ادھروں لشکر جرار مشرکین دا گیا 10,000 دا لشکر تے یا ایوہ الذین آمنوا اذکروا نعمت اللہ علیکم اذ جاءتکم جنود فارسلنا علیہم ریحا وجنودا لم تروها وَكَانَ اللَّهُ بِمَا تَعْمَلُونَ بَصِيرًا صدق اللہ العظیم حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات جیسا کہ اسی خطبات جمعۃ المبارکہ اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ دا عنوان سنا رہے ہیں عید الاضحیٰ تو قبل اسی آپ دی سیرت بیان نوں 5ویں ہجری تک سنا چکے ہیں اور غزوہ احزاب تو پہلوں تک دے تمام واقعات میں توڑے سامنے بیان کر چکے ہیں غزوہ بنو نذیر تفصیل دے نال تسی سن چکے ہو جو کہ 4 ہجری دے اندر پیش آیا سی غزوہ بنو نذیر دے موقع تے یہودیاں دا او قبیلہ جو کہ بنو نذیر سن انہوں نے مدینے اور نکال دیتا گیا اور خیبر دے علاقے اندر چلے گئے اس تو بعد غزوہ بدر دوم غزوہ نجد اور دومت الجندل اس سارے واقعات تو سن چکے ہیں غزوہ بنو نذیر تو تقریباً 1.5 سال تو زیادہ عرصہ بعد تک کوئی اہم واقعہ پیش نہ آیا کسی دشمن دی شرارت یا کسی دی چڑھائی کسی مخالف دا حملہ نہ ہویا غزوہ بدر دوم یہ بھی آپ نے مشرکین مکہ دے چیلنج دی وجہ تو اتھے گئے وہ نہ آئے آپ فتح یاب ہو کے واپس آئے دومت الجندل تو آپ نے خبر ملی کہ چوری اور ڈاکہ بہت زیادہ اس وجہ تو آپ اتھے گئے اتھے بھی امن قائم ہو گیا
پھر اس کے بعد کوئی کسی قسم کی مخالفت کا سامنا نہ ہویا. تقریباً سال گزر گیا دوواں تو جندل تو بعد بھی. تو آپ پورے اطمینان اور سکون دے نال دین دی نشر و اشاعت دے اندر مصروف ہو گئے. یہودیاں دے جڑے 3 قبیلے سن، بنو قینقاع، بنو نذیر اور بنو قریظہ. بنو قینقاع اور بنو نذیر ادا انجام تسی سن چکے ہو. مدینے نکال دیتے گئے. بنو قریظہ یہ ہجے مدینے دے جنوب دے اندر موجود سن اور اپنے عہد و پیمان تے قائم سن کہ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حلیف ہاں. ساڈے تے کوئی حملہ کرے گا تسی ساڈا ساتھ دیو گے، تواڈے تے کوئی حملہ کرے گا اسی تواڈا ساتھ دیاں گے. اے بطور حلیف مدینے اندر قبیلہ موجود سی. تے جڑے بنو نذیر دے لوگ مدینے نکل کے گئے. یہودی پہلے دن تو شرارتی ہے اور فتنہ و فساد پھیلان والا ہے. میں عرض کیتا سی اگے بھی ایک جمعے اندر کہ جتھے بھی تانوں فتنہ نظر آئے گا، شرارت نظر آئے گی، وہ دی تحقیق کرے ہو، وہ دی جڑ تک پہنچے ہو، پیچھے یہودی کار فرما ہونے گے. او لسانیت دی جنگ ہوئے، صبائیت دی جنگ ہوئے، مذہبی جنگ ہوئے، فرقہ وریت ہوئے، کچھ بھی ہوئے، پیچھے سازشی یہودی ہونے گے. اے مدینیوں تے نکل گئے جان دی امان لے کے، سامان وغیرہ چک کے نکل گئے. لیکن خیبر دے اندر جا کے وہ اندر دل دے وچ شرارت سی، وہ نہیں نکلی. ہن ویکھن بھی مسلماناں نال کی بندا ہے. پہلوں تے اس انتظار وچ رہے کہ چونکہ انہاں دی مشرکین مکہ دے نال لڑائی جاری ہے، بدر، احد، یہ سارے سامنے نے واقعات. ہن احد وچوں واپس جان تو بعد ہن مشرکین دوبارہ پھر کدوں حملہ کر دے، اس انتظار وچ رہے. لیکن ایسا کوئی واقعہ پیش نہ آیا کہ مشرکین دی اور اہل اسلام دی آپس دے اندر کوئی جنگ ہوئے. جدوں انہاں ویکھیا بھی دونوں پاسوں خاموشی ہے تے اسلام دی سرحد پھیلتی جا رہی ہے اور اسلام دی ترویج اشاعت بڑے امن و سکون دے نال جاری ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اور آپ دی جماعت امن اور سکون دے نال دین دا کم کر رہے نے. مشرکین والوں بھی کوئی شرارت نہیں ہوئی. پھر بنو نذیر دے 20 رہنما بڑے سردار یہ تو خیبر چوں نکلے تو پوری تیاری دے نال مکے گئے. یہودی ایڈی سازشی قوم ہے، آپ ڈائریکٹ پنگا بھی نہیں لیندے، دوسرے دے موڑے تے رکھ کے چلاؤن والے. آپ جدو سامنا ہو جائے تو فوراً معافی مانگ لیندے. ہن مکے پہنچے کہ انہاں نو تیار کریے. 20 رہنما بنو نذیر قبیلے دے پہنچے، جا کے انہاں نو پوری طرح تیار کیتا. کیا لگے تسی ویندے نہیں بدر دے وچ تواڈے نال کی ہویا، احد وچ تواڈے نال کی ہویا، تے تسی چپ چاپ ہو کے بیٹھے ہو، اپنے وڈیریاں دا سرداراں دا بدلہ نہیں جے لینا. تے سانوں بھی انہاں ویکھو مدینیوں کیویں ذلیل کر کے کڈھیا ہے. غصہ اور انتقام ساڈے اندر بھی ہے. انج کرو، تیاری کرو حملہ کرن دی، جنگ کرن دی. اسی تواڈے نال آ، اسی ہر طرح تہاڈا ساتھ دیاں گے. بھرپور تیاری دے نال تے پوری قوت دے نال نکلو. یہو جہا حملہ کرو کہ انہاں دا صفایا کر دیو. کیونکہ اسلام دیاں پھیلدیاں ہوئیاں سرحداں اور اسلام دے بڑھتے ہوئے، پھیلتے ہوئے، پھولتے ہوئے پیغام نو اور مسلمانہ دے اطمینان اور سکون نو وہ برداشت نہیں سن کر سکتے. کہنے کہ پوری تیاری دے نال نکلو، اسی بھی تواڈے نال ہر طرح دا تعاون کران گے. انہاں نو تیار کیتا. پھر گئے بنو غطفان دے کول. کہنے لگے بھی مکے والے تے سارے تیار ہو گئے نے مدینے والیاں تے حملہ کرنے واسطے، تے سانوں بھی سارے چاہیے ساتھ دئیے، اسی بھی نال آ، تسی بھی نال رلو. انہوں نے بھی تیار کر لیا. قریش بھی تیار ہو گئے، بنو غطفان بھی تیار ہو گئے، اور پھر دیگر چھوٹے چھوٹے قبائل حوالہ دے کے کہ ویکھو تیار ہو گئے نے، ایڈا بڑا لشکر ہے، تسی بھی نال شامل ہو. کردیاں بہت بڑا لشکر تیار کرن دے اندر کامیاب ہو گئے. سارے نو ایک دن وقت دے دیتا کہ کٹھے نکلنا ہے.
اور پھر ابو سفیان اور مشرکین مکہ یہ بھی رل کے سوچ کے کہنے لگے بھی ویکھو ساڈے نال ہوئی تے واقعی بدر دے اندر یہو جی ہے کہ سارے سارے سردار مارے گئے، احد وچ بھی اسی انتقام نہیں لے سکے، اسی چیلنج کیتا سی احد وچ۔ ابو سفیان کہنے لگا میں کیا سی کہ 1 سال بعد بدر وچ پھر مقابلہ ہوئے گا، اسی جا نہیں سکے، وہ آئے اور فتح یاب ہو کے چلے گئے۔ یہ ساریاں باتاں سارے سامنے نے، پھر کیوں نہ یہ تے سارا ساتھ دین رہے نے تے رل مل کے نکلیے، جڑا چیلنج کیتا سی وہ بھی پورا ہو جائے گا، جڑا سی انتقام لینا سی چلو رل مل کے ساڈا انتقام بھی نکل آئے گا۔ یہ بھی تیار ہو گئے، 4000 مشرکین مکہ مکے جو تیار ہوئے، انہاں دے نال 300 گھوڑے تے 1000 اونٹ، 4000 اے اور 6000 بنو نذیر والیاں نے دیگر قبائل جو تیار کر لے، 4 اور 6 10,000 دا لشکر جرار تیار ہو کے نکلے، اور پورے قافلے دا عمومی سربراہ جنرل کمانڈر ابو سفیان نو بنا دیتا، سپہ سالار نکلیا 10,000 دا لشکر۔ ادھر مدینے دی قیادت بیدار مغز ہے، مدینے دی قیادت ستی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام جو CID دے شعبے تے مامور نے، انہوں نے بر وقت مدینے اطلاع پہنچائی، محبوب جی امن و سکون دے نال سارا کام تے جاری ہے، پر ادھروں بہت بڑا لشکر اہل مدینہ تے چڑھائی کرنے واسطے تیار ہو گیا ہے۔ انہوں دی تعداد 10,000 دے لگ بھگ ہے، پوری تیاری ہے، یہودی ہر طرح دا تعاون اور ساتھ دے رہے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو خبر ملی، آپ نے فوراً سارے صحابہ کرام نو جمع کیتا۔ کیوں جمع کیتا؟ مشورے واسطے، صلاح واسطے۔ کوئی بھی کام کوئی کلا بندہ انجام دے سکتا، جماعت ہوندی ہے، افراد ہوندے نے، احباب ہوندے نے، دوست ہوندے نے، مل جل کے سارے دے تعاون دے نال پھر کوئی کم پایا تکمیل تک پہنچدا ہے۔ اتنا اہم کم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فوراً سارے صحابہ کرام نو جمع کیتا کہ میرے سے ابا مشورہ کرنا ہے۔ تے تانوں پتہ جدوں دوستاں دے نال، جماعت دے نال، احباب دے نال مشورہ کریے، اپنی بندے دی سوچ کچھ ہوندی ہے، جدوں مختلف ذہن رلدے نے، کوئی مشورہ، کوئی مشورہ، وچوں کوئی بندہ ایسا مشورہ دے دیندا ہے جو کسی دے ذہن وچ بھی نہیں ہوندا۔ یہ مشاورت دی برکت ہے، اتفاق، اتحاد اور جماعت دی برکت ہے، شورا دی برکت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے صحابہ کرام نو بلایا، اور یہ اللہ پاک دا حکم ہی ہے، محبوب جی کوئی بھی کام کرنا ہے، اگرچہ تسی نبی ہو، رسول ہو، قائد ہو، امام ہو، لیکن اس کے باوجود اپنے دوستانوں، صحابہ نو، جماعت نو نال لے کے مشورہ کر کے چلنا ہے۔ کتنے لکھے ہے؟ اللہ پاک نے فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ۔ اللہ پاک دا قرآن سننا دھیان نال، فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ اللہ پاک نے فرمایا سننا دھیان نال، بڑی اصولی آیت مبارکہ ہے، بڑا اصولی بیان ہے۔ اللہ پاک نے فرمایا فَبِمَا رَحْمَةٍ
رحمت من اللہ لنت لہم، اے میرے محبوب جی میں تینوں اپنی رحمت دے نال، اپنے فضل و کرم دے نال نرم دل والا، محبت کرنے والا، پیار کرنے والا بنایا ہے۔ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ، سونے آجے تیرا مزاج سخت ہوندا، تیری زبان سخت ہوندی، تیرے الفاظ سخت ہوندے، تیرے جملے کرخت ہوندے، تے تیری جماعت بننی کوئی نہیں سی، انہاں نس جانا سی۔ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ، تیرے نال چل دیاں نے تینوں چھڑ جانا سی، انہاں چلے جانا سی۔ سونیا تیرا اخلاق چنگا ہے، تیرا لہجہ نرم ہے، تیرے الفاظ سونے، تیرا انداز سونا، اے تاں سارے رل مل کے تیرے نال چل دے پے نے۔ تے سونیا جے کسے کو وعدہ گھاٹا ہو جائے، آخر انسان نے، آخر ایک جماعت ہے، آخر ایک تنظیم ہے، آخر ایک گروہ ہے، تے چل دیاں رل مل کے کٹھے سفر کر دیاں، وچ وعدہ گھاٹا ہو جاندا ہے، اونچ نیچ ہو جاندی ہے۔ تے جے کسے کو وعدہ گھاٹا ہو جائے تے کی کرنا ہے؟ فاعف عنہم، سن لو تے اندر اصولی آیت مبارکہ اللہ پاک نے فرمایا سونیا رل کے چلنا جے، تے جے وچوں کسے کو وعدہ گھاٹا ہو جائے، کسے کو کمی کوتاہی ہو جائے، آخر نو انسان نے فاعف عنہم، سونیا انہاں نو معاف کر دے، انہاں تو درگزر کر جا، تے نرا آپ معاف نہیں کرنا۔ واستغفر لہم، تے رب کو بھی انہاں واسطے معافی منگنی ہے، آپ بھی معاف کر دے تے مینوں بھی آکھی یا اللہ آخر انسان نے تے انہاں کو کمی کوتاہی ہو گئی ہے، اللہ تو بھی معاف کر دے۔ میں قربان جاواں اکے اللہ پاک نے فرمایا وشاورہم فی الامر، ہر کام وچ انہاں نال مشاورت کرنی ہے، مشورہ کرنا ہے، نال لے کے چلنا ہے، مشاورت کر کے جدو ایک تجویز پاس ہو جائے فَإِذَا عَزَمْتَ فَتَوَکَّلْ عَلَى اللَّهِ، پھر اللہ تے بھروسہ کر کے رب تے اعتماد کر کے وہ تے پکیا ہو جانا ہے۔ کیوں؟ ان اللہ یحب المتوکلین، قرآن زندہ کتاب ہے، انو جس دور تے بھی فٹ کرو، جس ماحول دے اندر، جس معاشرے دے اندر، جس وقت بھی پڑھو، انج لگتا ہے جمیں آیا تو ہونے بھی نازل ہوندی ہے۔ میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر صحابہ اکرام نو بلایا، آپ نے فرمایا میرے صحابہ مینوں خبر ملی ہے کہ مکیوں بہت بڑا لشکر تیار ہو گیا ہے، بنو نذیر والے جنہاں نو مدینیوں کڈیا وہ سارے دے پیچھے پیچھے نے، بنو غطفان تے چھوٹے چھوٹے قبیلے مل کے تقریباً 10,000 دا لشکر ہے، تے مدینے دی تے کل آبادی بھی 10,000 نہیں، مرد عورتاں بچے بوڑھے جوان سارے شمار کر لو، مظہور ٹوٹل آبادی بھی 10,000 نہیں۔ تے جے 10,000 جنگجو مدینے دے اتے چڑھ آئے تے اتے نام و نشان مٹا دیں گے۔ میرے صحابہ مینوں مشورہ دیو ہن کی کریے؟ صحابہ کرام مشورہ دین لگ پے، کولوں ایک سیانا بندہ، بزرگ بندہ، عمر کنی؟ تقریباً 200 سال، نام کیے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ۔ انہیں بڑا لمبا سفر کیتا ہے اسلام قبول کرنے واسطے، ان ٹائم نہیں اصل موضوع رہ جائے گا، میں شاید یہ بیان کر چکے ہیں۔ حضرت سلمان فارسی دی سیرت تے میں پورا ایک جمعہ پڑھا چکے ہیں،
ਕਿਵੇਂ ਕਿਵੇਂ ਕਿੱਥੋਂ ਚੱਲੇ ਤੇ ਪਹਿਲਾਂ ਯਹੂਦੀ ਸਨ, ਫਿਰ ਈਸਾਈ ਹੋਏ, ਚਲਦੇ ਚਲਦੇ ਕਿਵੇਂ ਮਦੀਨੇ ਆਏ ਤੇ ਕਿਵੇਂ ਮੁਸਲਮਾਨ ਹੋਏ। ਇਸਲਾਮ ਦੀ ਖਾਤਰ ਇਹਨਾਂ ਲੰਬਾ ਸਫ਼ਰ ਕੀਤਾ ਹੈ, ਇਲਾਕੇ ਫਿਰੇ ਸਨ, ਉਮਰ ਹੰਢਾਈ ਸੀ। ਤੇ ਜਿੰਨਾ ਬੰਦਾ ਉਮਰ ਰਸੀਦਾ ਹੁੰਦਾ ਉਹਨਾਂ ਤਜਰਬਾਕਾਰ ਬਹੁਤਾ ਹੁੰਦਾ ਹੈ। तकरीबन 200 साल उम्र सी। हजरत सलमान फारसी रज़ी अल्लाह तआला अन्हु बोले, कहने लगे महबूब जी मैं एक मशवरा देना। मशवरा कबूल भी हो जाता है, मशवरा रद्द भी हो जाता है। बहरहाल मुशावरत दे विच हर एक नूं इख्तियार हुंदा है अपना मशवरा देण दा। हजरत सलमान फारसी कहने लगे, सोने साडे फारस दे अंदर हुण उहनूं ईरान कहा जाता है। और ईरान है ना, ਇਹਦਾ ਪੁਰਾਣਾ ਨਾਮ ਫਾਰਸ ਸੀ। ਸਾਡੇ ਫਾਰਸ ਦੇ ਅੰਦਰ ਜਦੋਂ ਕੋਈ ਲਸ਼ਕਰ ਹੱਦ ਤੋਂ ਬੜਾ ਜ਼ਰੂਰਤ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਤਾਕਤਵਰ, ਆਪਣੇ ਤੋਂ ਕਈ ਗੁਣਾ ਬੜਾ ਲਸ਼ਕਰ ਜਦੋਂ ਹਮਲਾ ਕਰਨ ਲੱਗਦਾ ਸੀ ਤੇ ਅਹਲੇ ਫਾਰਸ ਕੀ ਕਰਦੇ ਸਨ, ਜਦੋਂ ਵੇਂਦੇ ਸਨ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨਾ ਮੁਸ਼ਕਿਲ ਹੈ ਤੇ ਆਪਣੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਇਤਰਾਫ ਅੰਦਰ ਖੰਦਕ ਖੋਦ ਲੈਂਦੇ ਸਨ। खंदक खोद लेंदे सन तराफ च। हुण दुश्मन बाहर है, अंदर आ नहीं सकता। खंदक इतनी गहरी और इतनी चौड़ी हुंदी सी कि जिन्हों कोई पार ना कर सके। तो जे लश्कर साडे तो कई गुना बड़ा है तो फिर इंज करने आ, मेरा मशवरा मदीने दे अगे खंदक खोद देने आ, वो खंदक पार ना कर सकणगे, असी अपने घरां च रवांगे, बाहरों खज्जल हुंदे होणगे, बह बह के तो उतों ही वापस चले जाणगे। मेरा मशवरा इंज कर लेने आ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं मशवरा पसंद आ गया। खंदक खोद लवांगे, खंदक दा पैरा देंगे, गां किसी नूं आउण ना देंगे। मशवरा पसंद आ गया। ये अहले अरब दे विच किसी दे ज़हन विच भी नहीं सी, ना ये अरब दा तरीका सी। अबू सुफियान ने भी आउंदियां वेंदियां ही कहा, इनू बाहरों वन सवन्ने मुल्कां चों बंदे मिले ने, ये मशवरा किते बाहरों आया है। वो तो वेख के हैरान हो गया, 10,000 का लश्कर भी आ की बनया। सैकड़ों मील का सफर करके आ गए, अगे जा नहीं सकते, आ फसे खलोते जी। मुशावरत का आ फायदा होता है, वो तजवीज जो किसी के ज़हन च ना होए कोई एक बंदा दे देता है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं ये मशवरा पसंद आया। ठीक है, खंदक खोदनी चाहिए। फिर आपने मदीने दे दरवाजे ते मदीने तो बाहर, शहर तो बाहर खंदक खोदी, जिस वजह तो इस गजवे नूं की कहा जाता है, गजवाए खंदक। और इसका दूसरा नाम गजवाए अहज़ाब भी है, जंगे अहज़ाब भी है। जंगे अहज़ाब पता क्यों किया जाता है? क्योंकि मुसलमाना दे मद्दे मुकाबले एक जमात नहीं सी। मुशरिक यहूदी कई कबीले रले, हिजब किया जाता है एक जमात नूं। हिजब दी जमा है अहज़ाब, यानी कि कई जमातां। इत्थे कई जमातां रल के मुसलमाना दा मुकाबला करन आईयां सन, अहज़ाब आए सन। इस वास्ते इनू गज़वाए अहज़ाब किया जाता है। और अल्लाह पाक ने कुरान पाक अंदर जिस सूरह मुबारका दे अंदर इस गज़वे नूं बयान किया है, अल्लाह ने सूरत का नाम भी सूरह अहज़ाब रख दिता है। 21वें पारे तो शुरू होती है, 22वें पारे च खत्म होती है सूरह अहज़ाब। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम कुदाल उठाई, गिनती उठाई, हथियार उठाए ते निकले मदीने तो बाहर। सहाबा कराम नूं नाल लै गए ते मदीने दा हदूद अरबा कीए, जनूब, शमाल ते मशरक, जनूब मगरब, जनूब ते मशरक। पहाड़ ही पहाड़ ने ते खजूरां दे बड़े बड़े दरख्त ने ते उच्चे उच्चे पहाड़ ने। सिर्फ शमाल दा किनारा है जो खाली है, और उन्हां दे हमले दा खतरा भी शमाल दी तरफों सी, और मदीनेओं मक्के दा रुख भी शमाल दी तरफ है। सहाबा इकराम और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने वेखिया कि तीनों अतराफ दे अंदर उच्चे उच्चे पहाड़, खजूरां दे बड़े बड़े दरख्त ने। आ किनारा जिधरों हमला हो सकता है।
اس واسطے مدینے شہر چوں نکل کے شمال دی طرف آپ نے خندق کھودنی شروع کی تھی. بسم اللہ پڑھ کے اللہ اکبر کہہ کے آپ نے کدال ماری, خندق کھودن دا آغاز کیتا. آپ نے 10 صحابہ کرام نو 40 ہاتھ جگہ تقسیم کر دیتی. 10 صحابہ نے 40 ہاتھ خندق یہ کھودنی جڑی کو 20 فٹ چوڑی ہوئے تے 20 فٹ گہری ہوئے. دیکھو 20 فٹ چوڑی ہوئے تے بندہ انہوں پار کر ہی نہیں سکتا, تے جب 20 فٹ گہری ہوئے تے جڑا بیچ ڈیگو پوے وہ تاں آ نہیں سکتا. آپ نے 10 صحابہ کرام نو جگہ تقسیم کر دیتی, تہاڈی آ جگہ, تہاڈی آ جگہ, تہاڈی آ جگہ, تے خندق کھودنی شروع ہو گئے. صحابہ کرام بھی خندق کھودن لگ پئے, نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی خندق کھود رہے نے. خندق کھودیاں سردی دا موسم سی, سخت سردی سی, تے نال فاقیاں دی نوبت سی, کھان نو کچھ نہیں سی. صحابہ کرام سخت سردی دے اندر بھی نالے پسینے نال شرابور نے نالے بھوک نے ستایا ہے تے پھر بھی کدالاں چلا رہے نے, خندق کھود رہے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں انہاں دا جذبہ ویکھیا آپ نے اپنی جماعت دی ہمت بدائی, حوصلہ دیتا, جذبے ابھارے. کی کیتا صحیح البخاری دی حدیث, نبی پاک نے فرمایا اللہم لا عیش الا عیش الاخرہ فاغفر للانصار والمہاجرہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم اشعار پڑھتے نے, اور شعر پڑھ کے انہاں دے جذبے تازہ کرتے نے. اللہم لا عیش الا عیش الاخرہ فاغفر للانصار والمہاجرہ. یا اللہ دنیا دی زندگی کوئی زندگی نہیں, اساں مکہ چھڑے آئے مدینے آ گئے ہاں, ایتھے بھی سکون نال رہن نہیں دیندے. یا اللہ دنیا دی زندگی کوئی زندگی نہیں, لا عیش الا عیش الاخرہ, وہ زندگی ہے تے آخرت دی زندگی ہے. فاغفر للانصار والمہاجرہ, اللہ میرے انصاریاں نو بھی معاف کر دے, اللہ میرے مہاجراں نو بھی معاف کر دے. صحابہ کرام نے جدوں ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نالے کدال چلا رہے نے, نالے اشعار سنا رہے نے, صحابہ کرام جوش دے اندر آئے, جذبے ابھرے. صحابہ کرام نے بھی جواب دے اندر شعر پڑھنے شروع کیتے. صحابہ کرام بھی نالے کدالاں چلا رہے نے, نالے جواب اندر اشعار پڑھ رہے نے. کہنے لگے نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا. کہنے لگے سونیا اسی بھی او جماعت ہاں جنہاں تہاڈے ہاتھ تے جہاد دی بیعت کر لئیے, ہن جنی دیر تک زندہ رہاں گے اسلام دی خاطر لڑدے ہی رہاں گے, سانو کوئی مشکل نہیں. بدر ہوئے, احد ہوئے, خندق ہوئے, جو مرضی ہوئے, اسی تواڈے نال ہاں. نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا. جنی دیر تک ساڈی زندگی ہے منہ نہیں موڑاں گے, تواڈے نال جہاد کرتے رہاں گے. اشعار پڑھتے پئے نے, خندق کھودتے پئے نے, سویر تو لگ کے شام تک کھود دے, شام نو واپس آندے, صبح جا کے پھر شروع ہو جاندے. کام کیڑا کو سوکھا سی. مدینے دی زمین ویکھی ہے, جنہاں ویکھیا ہے او تے بولو. پہاڑ ہی پہاڑ تے پتھر ہی پتھر, اللہ ساریاں نو بخا دے, اللہ سرزمین ساریاں نو بخا دے, اللہ مکے مدینے دی سیر ساریاں نو کروا دے.
اللہ بیت اللہ اور مسجد نبوی دی حاضری سب نو نصیب فرما اللہ سانو بیت اللہ دے سامنے تے مسجد نبوی دے وچ بیٹھ کے ایک نہیں دو نہیں چار نہیں بار بار ہزار بار 100 بار لاکھ بار بے شمار دفعہ اللہ بیت اللہ دے سامنے تے مسجد نبوی وچ بیٹھ کے جمعے پڑھن دی سعادت عطا فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام خندق کھودتے نے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے ایک دن ایک بڑی سخت چٹان آ گئی میں عرض کی تھی محبوب جی چٹان بڑی سخت ہے تے ٹوٹ دی نہیں پئی بڑے بڑے سخت پتھر تے پہاڑ زمین ہی ساری انج دی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے آپ نیچے اترے کدال پکڑی اللہ دا نام لے کے کدال ماری وہ چٹان انج ہو گئی جیویں ریت ہوندی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی ہمشیرہ کروں آئی 2 مٹھا کھجوراں لے کے کہ میرا باپ اور میرا ماموں خندق کھود دے پے نے پیٹوں بھوکے نے کھان نو کچھ نہیں تھوڑی جہاں کھجوراں ملیاں نے چل کھا لینا لے کے آ رہی ہے مٹھ وچ نہ کٹ کے پھڑیاں نے کوئی ویکھ نہ لوے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں گزری آپ نے پوچھیا بیٹا کی لے کے آئی ہیں اور نبی پاک کہ تے جھوٹ نہیں نہ بولیا جا سکتا کہنے لگی سونیا کھجوراں نے ابو واسطے اور ماموں واسطے لے کے آئی ہیں نبی پاک نے کھجوراں پکڑیاں کپڑا بچھایا اتے رکھ کے برکت دی دعا کی تھی آپ نے فرمایا صحابہ آ جاؤ نعمان بن بشیر دی ہمشیرہ تواڈے واسطے کھجوراں لے کے آئی ہے صحابہ کرام آ گئے کھجوراں کھاندے گئے اٹھتے گئے آندے گئے اٹھتے گئے سارے صحابہ کھجوراں کھا کے چلے گئے تے جس کپڑے اتے کھجوراں رکھیاں سن وہ کپڑا کھجوراں نال بھر گیا ہے کئی واقعات ایسے نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام خندق کھود رہے نے حضرت برا رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے محبوب جی ایک چٹان بڑی سخت آ گئی ہے ٹوٹ دی نہیں پئی جتھے مرید پھس جاندے نے تے کون کام ہوندا ہے جتھے مرید پھس جاندے تے کون کام ہوندا ہے ہاں اے نہیں بھی پیر پچھلے کمرے وچ بیٹھا ہے تے مرید باہر کھلوتے نے نہیں پیر نال کدال پھڑ کے مریداں دے خندق کھود رہے آئے سونیا آ چٹان نہیں ٹوٹتی بھئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نیچے اترے آپ نے چٹان دے اتے پانی سٹیا کدال پکڑ کے ماری تے وچوں چنگاڑی نکلی ادا ایک حصہ ٹوٹ کے ڈگ پیا وچوں چنگاڑی نکلی ایسی چنگاڑی کہ جدے نال خندق روشن ہو گئی نبی پاک نے فرمایا صحابہ مبارک ہوئے مینوں شام دے محلات دیاں کنجیاں مل گئیاں نے میں شام دے سرخ محلات ویکھ رہا مینوں وکھا دیتے گئے ایک وقت آئے گا شام دے محلات اتے بھی ساڈا قبضہ ہوئے گا آپ نے پھر دوسری کدال ماری پھر چنگاڑی نکلی آپ نے فرمایا میرے صحابہ اللہ نے مینوں فارس وکھا دیتا ہے فارس دے مدائن دا سفید محل مینوں نظر آ رہا ہے فارس بھی اللہ سانو عطا کر دے گا آپ نے تیسری کدال ماری پتھر ٹوٹ کے سارا ڈگ پیا چنگاڑی نکلی نبی پاک نے فرمایا میرے صحابہ اللہ پاک نے یمن دیاں چابیاں عطا کر دیتیاں نے حضرت ابو طلحہ کہنے لگے اسی عرض کیتی محبوب جی خندق کھود دے پے کھان نو کچھ نہیں پیٹوں بھوکے ہاں محبوب جی آ ویکھو بھوک دی وجہ تو میں کہا کتے میریاں انتڑیاں دوریاں نہ ہو جان میرا پیٹ دورا نہ ہو جائے کیونکہ پیٹ کمر دے نال لگ گیا ہے تے کتے انتڑیاں دوریاں ہی نہ ہو جان تے میں صرف اپنی کمر نو سدھیاں رکھن واسطے آ ویکھو پیٹ دے اوتے پتھر بنے آئے
कपड़ा चुक के विखाया, कह लगा पेट दे उत्ते पत्थर रख के बन्ने आए, पेट मेरा कमर न लग गया है, किते मैं तोरा ही ना हो जा अपने आप को सीधिया रखने वास्ते। महबूब जी आ कफियत हो गई है। नबी पाक ने फरमाया मेरे परवाने भुख की वजह तो तू अपने पेट ते एक पत्थर बनिया है, अपने पीर नू वेख लै। आपने कपड़ा चुकिया ते आप दे पेट ते 2 पत्थर बचे ने। तुहाडा की ख्याल है कि मैं कुछ चुप करके जाके उखा भी होना? नहीं, तुहाडे नाल मैं भी काम कर रहा, तुहाडे नाल ही खा रहा, तुहाडे नाल ही काम कर रहा। हजरत जाबर रज़ी अल्लाह तआला नो कोल खलोते सन, वेखिया महबूब दे पेट ते भुख दी वजह तो 2 पत्थर रिया ना गया। ये वही जाबर ने जिन्हां दा बाप जंगे ओहद दे विच शहीद होया सी और जिन्हां दियां भैणां ही भैणां सन, कल्ले पाई सन। तुसीं सारे वाकया सुन चुके ओहद दे अंदर मकरूज सन। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दुआ दी बरकत नाल इन्हां दा कर्ज भी अदा होया सी। हजरत जाबर रज़ी अल्लाह तआला नो घर दौड़े गए। इन्हां दी बीवी ने ना बड़े प्यार दे नाल एक बकरी दा बच्चा पालिया सी, एक लेला पालिया सी बड़े प्यार नाल। कहन लगा मैं अज वेखिया है साडे पीरो मुर्शिद ने भुख दी वजह तो अपने पेट ते 2 पत्थर बंधे ने ते मेरे कोलों बर्दाश्त नहीं होया, घर कुछ खान नूं है। कहन लगी आ लेला बड़े प्यार नाल मैं पालिया है ते जो साडे पीर नूं भुख लगी है ते लेला साडे किस काम, साडे मुर्शिद दे उतों साडा माल भी कुर्बान है ते साडी जान भी कुर्बान है। इनू ज़िबा करो, फौरन छुरी पकड़ो, असीं इनू की करना है पाल के ते संभाल के, ते साडे मुर्शिद भुख बर्दाश्त कर रहे ने। फौरन छुरी पकड़ी, लेला ज़िबा कर दिता। कुछ शेर 2 शेर जो ने कह लगी मैं हुणे चक्की विच पीस के आटा बना के ते गुन के रोटियां पका लेनी आ। चुप करके जाके नबी पाक नूं कह दिओ इन्नी भुख ने इन्ना सताया, आ जान को नाल 2-4 हबाब लैके खाना खा जान। असी इन्ने को जोगे हैं वा, जो गुंजाइश है, जो इस्तात है, जो तौफीक है वो तो पेश करिए। हजरत जाबर दौड़े आके नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कान विच कह लगे महबूब जी तुहाडी भुख मेरे को बर्दाश्त नहीं हुई, एक छोटा जिहा लेला सी घरों मैं ज़िबा करके दे आया, मेरी बीवी गोश्त पका रही है, सिर 2 सिर जौ सन उन्होंने पीस के आटा बना लिया है, वो पक जाएगा, रोटियां बन जाएगियां तो तुसी अपने नाल 2-4 हबाब लैके आ जाओ, बस इन्ना के इंतजाम है ते आके खाना खा लो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम उठे, आपने फरमाया मेरे सहाबा तैयारी करो, जाबर दे घर साडी दावत है। हजरत जाबर परेशान हो गए, हजरत जाबर परेशान हो गए। नबी पाक ने फरमाया जाबर घर जाई, हांडी नू चुल्हे उतों उतारना नहीं जब तक मैं ना आवां, ते आटा गुन के रखिया उन्नी देर तक रोटियां पकानियां शुरू नहीं करनियां, उतो कपड़ा नहीं चुकना जब तक मैं ना आवां। हजरत जाबर दौड़े आए, घर ते घबराए, परेशान, चेहरे दा रंग उतरे आए। बीवी वेख के कह लगी बे जाबर की होया ही? नबी पाक कोलों हो के आया है। लोकी नबी पाक कोलों हो के आउंदे ने, खिल जांदे ने, मुस्कुरा पैंदे ने, रूप चढ़ जांदा है। तू हो के आया है ते तेरा अगला भी रंग उतर गया है, की होया ही? कहन लगा मैं नबी पाक नू दावत दिती खाने दी, आपने खलो के सारी जमात विच ऐलान कर दिता है। कह लगे तू किदों आखिया सी? कह लगा मैं ते कन विच कलियां नू आखिया सी ते उन्हां नू दावत तू दिती है? कह लगा मैं नहीं दिती, नबी पाक ने दावत दिती है। कह लगी फिर तुसी क्यों परेशान होंदे हो? दावत देण वाला जाने ते दावत खाण वाले जानन। सानू परेशान होने की केड़ी लोड़ है? जिन्नी साडी इस्तिताअत सी असीं उत्थों तक दावत दे दिती, हुण अगे ओ जानन ते उन्हां दा काम जाने, उन्हां दा रब जाने। हज़रत जाबर कह लगे नबी पाक ने इंज फरमाया सी हांडी नहीं लाउणी, रोटियां पकाउणियां शुरू नहीं करनियां। कह लगी गल ही कोई नहीं, एवे साबरा शाकरा बीवी, साबरा शाकरा बीवी होवे ना, अल्लाह दी कसमें एक इंसान वास्ते हर तरह की मुआमन और मददगार बन जाती है।
بیوی نیک ہوئے اللہ دی قسم رب دی زمین تے ایدوں وڈی انسان واسطے نعمت ہی کوئی نہیں. بیوی نیک ہوئے انسان نو ڈکدے نو سہارا دے دیندی ہے, کمزور ہوندے نو مضبوط کر دیتی ہے. حضرت ایوب دی بیوی سی نا, لوگاں دے گھراں وچ کام کاج کر کے بیمار شوہر دی خدمت کردی ہے, سنبھالدی ہے, کھواندی پیاندی ہے. ایک دن غلطی ہو گئی تو کہنے لگے حضرت ایوب اگر میں صحت مند ہو گیا میں تینوں 100 کوڑے ماراں گا. انہیں یہ نہیں آکھیا بھی منجی تے بیٹھا تے کماواں میں تے محنت مزدوری لوگاں دے پانڈے کپڑے میں دھواں تے لیا کے تینوں کھواواں تے نال تیرے کوڑے کھاواں, جا پھر جویں لنگ دی لگا تے میں ہو جا رہی ہاں. نہیں, کہنے لگی سرتاج صحت مند تے ہو, تندرست تے ہو, تھی 100 کوڑے کھیندے ہو, میں 200 کوڑا کھان نو تیار. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی گوشت پک رہا ہے, آٹا گن کے کپڑا پا کے تندور گرم کر کے آگ جلا کے تیاری کر کے بیٹھیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا تقریباً 1200-1400 صحابہ کرام دا لشکر, پوری ایک جماعت آگے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے, ہانڈی تو ٹکن اٹھایا, تھوڑا جا لعاب دہن اپنا تھوک مبارک ہانڈی وچ پایا اور تھوڑا جا تھوک مبارک آٹے تے پایا. آپ نے فرمایا روٹیاں پکانیاں شروع کر دیو تے سالن پا پا کے لے آنا شروع کر دیو. 10-10 بندیاں نو دعوت دیو. ہن ایڈا وڈا گھر تے نہیں سی نا بھی 1000-1500 بندہ ایک ہی بیٹھ جائے. میرا خیال ہے 1500 بندہ کے شادی حال چ بھی نہیں ہوتا ہونا. نبی پاک نے فرمایا دسترخوان وچھا دیو, 10-10 بندے آن تے کھانا کھا کے جاندے رہن. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکم دے مطابق دسترخوان وچ گیا, روٹیاں تے بوٹیاں سجا دتیاں گئیاں. 10 بندے آئے, کھانا کھادا اٹھ گئے چلے گئے. پھر 10 بندے آ گئے. حضرت جابر کہندے نے میں دوڑ کے ہانڈی تے آٹا ویکھن چلا گیا بھی چھوٹا جہا لیلا تے سیر 2 سر چوں 10 بندے روٹی کھا گئے نے تے خرے مک نہ گئے ہون. اسی طرح پھر سب کچھ موجود ہے. 10 بندے پھر کھا گئے, 10 بندے پھر کھا گئے, 10 بندے پھر کھا گئے. 1200-1400 بندہ روٹی کھا گیا. نہ ساڈیاں روٹیاں مکیاں نے نہ بوٹیاں مکیاں نے. تے بابے سمسام نے پھر محبت نال قلم چکیا. کیوں جی حافظ جی, حافظ انور صاحب میں اج فون کر کے کہن کوئی 15 دنوں بعد آ جا رہے ہو تے بابا سمسام ضرور سنا دیو. اللہ پاک تہاڈیاں محبتاں قبول فرمائے, اللہ تہاڈا پیار قبول فرمائے. وہ دال کھان والا بندہ کو 2 دن گوشت کھا لے تے اک جاندا ہے. کی خیال ہے عید الاضحیٰ تے 3-4 دن گوشت کھادا جے اکے ہو کے نہیں. پہلو بڑی تیاری ہوتی ہے, 3-4 دن مسلسل گوشت کھان تو بعد پھر بندہ اک جاتا نا. پھر لبدا سبزی جی, پھر لبدا دال. ہاں ہوں تسی دال دے گجے سو تو ہوں میں بچ نہیں آیا تو بچ تمہیں گوشت مل گیا ہے. ساڈے امام صاحب محترم جناب قاری حسیب الرحمان صاحب حافظہ اللہ تعالی جنہاں پچھلا جمعہ پڑھایا ہے, تے وہ پھر تمہیں پتا پھر گوشت کھا کے پھر بندہ آ کے جاتا ہے تو تھوڑا پھر دل کرے دال کھان نو. بہرحال میں دال ہی ہاں قاری صاحب دے مقابلے چ ماشاءاللہ. اللہ پاک نے جو انہوں انداز, جو بیان, جو علم, جو تقوی دیتا ہے, اللہ پاک انہوں دیاں حفاظتاں فرمائے, اللہ انہوں دیاں محبتاں قبول فرمائے. جدوں بھی گزارش کریے تو قاری صاحب فوراً کہہ دیتے جی میں حاضر ہاں, کدی انہوں نے نہ ہی نہیں کی. تو باہر تسی دال کھان تے گجے ہو, کدی کدی بچ گوشت بھی کھا لیا کرو. تو جو میرے والے بابے سمسام نے محبت نال قلم چکیا تے بابا آندا ہے ایک لیلا تے 1.25 سر دانے سی, 1200-1400 فوجیاں کھانے سی. ایک لیلا تے 1.25 سر دانے سی, 1200-1400 فوجیاں کھانے سی. وچ ہانڈی کنالی تھک
ਗਿਆ ਸੋਹਣੇ ਤੇ ਭੁੱਖਾਂ ਮੁੱਕ ਗਈਆਂ ਸਾਰੇ ਲਸ਼ਕੀਰ ਦੀਆਂ। ਆ ਐਲੇ ਹਦੀਸਾਂ ਤੋਂ ਸੁਣ ਸਜਣਾ ਜੇ ਗੱਲਾਂ ਸੁਣਨੀਆਂ ਮਦਨੀ ਪੀਰ ਦੀਆਂ। ਉਹ ਜਿਹਦੀ ਉਮਰ ਦੀ ਕਸਮ ਖੁਦਾ ਖਾਵੇ, ਉਹ ਜਿਹਦੀਆਂ ਉਂਗਲੀਆਂ ਚੰਨ ਨੂੰ ਚੀਰ ਦੀਆਂ। ਟਾਈਮ ਥੋੜਾ ਇੰਨਿਆਂ ਕਿਤੇ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰ ਲਓ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम दे 1200-1400 साहबा इकराम खा गए। आपने फरमाया जाबर आप भी खा लो ते आंडियां गवांडियां नूं भी खवा लो। फिर साहबा इकराम और आप खंदक खोदन विच मसरूफ हो गए। खंदक खोद दी, कम मुकम्मल हो गया। मुशरिकीन दा लश्कर पहुंचन तो पहलों खंदक तैयार हो गई। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम और साहबा इकराम जो खंदक तैयार कर लई, उधरों लश्कर जर्रार मुशरिकीन दा आ गया। 10,000 दा लश्कर ते जंगजू ते नाल बड़ा असलिया ते साजो समान घोड़े ते ऊंट जदों मदीने विच दाखिल होने वास्ते पहुंचे वेख के हैरान हो गए। अबू सुफियान कहंदा है ये तदबीर अरब दी तदबीर नहीं, ये बाहरों को बंदा आया जिन्हें तदबीर दी है। हाय असी मारेंगे, किस बंदे ने मशवरा दिता है, सारा सारा प्लान खत्म हो गया। असी ते आए सी 10,000 दा लश्कर जो हमला करेगा मदीने दी इट नाल इट वजा देगा, मदीने वालियां दा सफाया कर देगा। हाय साडा ते रास्ता ही बंद हो गया। बाहर बैठ गए, हुण वेख रहे ने कित्थों दी असी दाखिल होवांगे मदीने। ते साहबा इकराम सारे खंदक दे उत्ते पहरा दे रहे ने। जेड़ा बंदा खंदक दे करीब आउंदा तीरां दी बारिश किसी तरह खंदक पार कर ना लैन ते या असीं मदीने चले जाइए ते पिछों विच मिट्टी सुट के पत्थर सुट के ते कितों राह बना ना लैन। हुण पैरा भी तो देना है ना। खंदक दे किनारे पैरा दे रहे ने। जेड़ा खंदक दे करीब भी आउंदा पत्थरां दी बारिश, तीरां दी बारिश, खंदक दे किसी नूं करीब भी नहीं आउण देंदे ते अपने घर बैठे ने, अपने शहर च बैठे ने। और दुश्मन इतना बड़ा लश्कर लैके जलील पे आउंदे आए। जदों मोमना ने वेखिया अहज़ाब आ गए, इन्नियां जमातां आ गईयां। वलम्मा रअल मुमिनून वलम्मा रअल मुमिनून अल अहज़ाब क़ालू हाज़ा मा वअदनल्लाहु व रसूलहु व सदक़ल्लाहु व रसूलहु व मा ज़ादहुम इल्ला ईमानन व तस्लीमा। साहबा इकराम ने वेखिया, मोमना ने वेखिया जदों आज़ाब और जमातां नूं कहन लगे हाज़ा मा वअदनल्लाह व रसूलहु, ए ओ होई है जिहड़ा अल्लाह और अल्लाह दे रसूल ने साडे नाल वादा कीता सी। व सदक़ल्लाह व रसूलहु, अल्लाह दा वादा भी सच्चा है, अल्लाह दे रसूल दा वादा भी सच्चा है। व मा ज़ादहुम इल्ला ईमानन व तस्लीमा। नबी पाक दे वादे वेख के, कुफार दी परेशानी वेख के उन्हां दे ईमान बढ़ गए, उन्हां दे ईमान मजबूत हो गए। फिर आमना सामना होया विच खंदक है। फिर कुफार किस तरह जलील होए, किवें उन्होंने शिकस्त हुई ते जिन्ना जिन्ना उन्हां दा साथ दिता। फिर आखिर ते नबी पाक और सहाबा इकराम दे हथों उन्हां दा की अंजाम होया और इस गज़वे दे दौरान होर की वाकयात होए, इंशाअल्लाह इत्थों ही अगले जुमे बात नूं शुरू करांगे। ते फिर गज़वा अहज़ाब, जंगे खंदक, इंशाअल्लाह ये सारा गज़वा पूरा बयान कर देंगे। सारे अहबाब वक़्त ते आया करो, अल्लाह पाक सब दा आना कबूल फरमाए। और सीरत दे उन्वान नूं सुन के
سیرت دے پیغام نو سمجھن دی کوشش کریا کرو. اللہ پاک سانو سیرت سن سنا کے عمل کرنے والا بنائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بابے زمزام نے محبت نال کلم چکیا تے بابا آندا ہے ایک لیلا تے سوا سر دانے سی او 1200-1400 فوجیاں کھانے سی. ایک لیلا تے سوا سر دانے سی 1200-1400 فوجیاں کھانے سی. وچ ہانڈی کنالی تھکیا سونے تے بھکھاں مک گئیاں سارے لشکیر دیاں. اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں. او جدی عمر دی قسم خدا کھاوے او جدیاں انگلیاں چن نو چیر دیاں. ٹائم تھوڑا انہاں کتے گزارا کر لو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 1200-1400 صحابہ کرام کھا گئے. آپ نے فرمایا جابر آپ بھی کھا لو تے آنڈیاں گوانڈیاں نو بھی کھوا لو. پھر صحابہ کرام اور آپ خندق کھودن وچ مصروف ہو گئے. خندق کھود دیتی کم مکمل ہو گیا. مشرکین دا لشکر پہنچن تو پہلوں خندق تیار ہو گئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام جو خندق تیار کر لئی ادھروں لشکر جرار مشرکین دا آ گیا. 10,000 دا لشکر تے